مکہ پاک دے اندر جناب خبیب نو ظالمان نے سولی تے ٹنگن دا ارادہ کر لیا. عجیب کیفیت ہے میرے پاک پیغمبر علیہ السلام دے اس غلام دی دشمن چار چفیرے آج در پیانے کہ خبیب نو ختم کر دینا. اور پتا جے خبیب ہے کون ہے؟ سبحان اللہ. دشمنان اسلام نے نا حارس دے بیٹے نے حضرت خبیب نو مکے دی منڈی چو خریدیا تے کہن لگے ساڑھا کلیجہ تاں ٹھنڈا ہونا ہے, ایکو واری تلوار مار کے ختم نہیں کرنا, یہ ساڑھے باپ دا قاتل ہے, انہوں ترسا ترسا کے تڑپا تڑپا کے ماران گے تاکہ ساڑھے دل نو چین ملے, سکون ملے, قرار ملے. کمرے چ بند کر دیتا, یہ دا کھانا بند, پانی بند. کئی دن گزر گیا, انہاں دی اپنی ایک خاتون آن دیئے. میں سوچیا اینے دن ہو گیا نے ساڑھا قیدی یا تے مر گیا ہوئے گا یا پک پیاس دی وجہ تو تڑپ دا تے سسک دا ہوئے گا. آندھی ہے میں عجیب منظر ویکھیا, میں دروازے دی چیر چو اکھلا کے ویکھیا. خبیب دے سامنے او پھال پینے جیڑے مکے وچوں لب دے ہی نہیں, اور نبی دا بنتے سہی خبیب دے سامنے او پھال پیانے جڑے مکے چو لب دے ہونے نہ بدبختہ نے اعلان کر دیتا. کہنے لگے خبیب نو سولی ٹنگے آ جائے گا, پروگرام بنا لیا. جناب خبیب نو لے آندہ جا رہا, کوئی نیزے مار دے پیا, کوئی تلواراں دیا نوکا مار دے پیا. جناب خبیب رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ السلام والسلام دی محبت دے اندر اجے بھی سرشار نے کوئی غم نہیں, کوئی افسوس نہیں کہ محمد دا کلمہ پڑھیا صلی اللہ علیہ وسلم. اینے دکھ, اینیاں پریشانیاں, اینیاں مصیبتاں, کوئی ملال نہیں. خوشی ہے کہ میں مصطفیٰ دا غلام بن کے دنیا تو جا رہا ہوں. دعا کرو اللہ سانو محبوب دا غلام بنا دو. ایک کوئی خوشی ہے کہ میں نبی پاک دی محبت دے اندر اپنی جان بھی قربان کر جاواں گا. میرے پیارے خبیب نو سولی تے ٹنگن لگے. خبیب کوئی آخری تمنا, کو خواہش, کو آرزو, کہنے لگے جی کردہ جاندیاں جاندیاں دو سجدے ہی رب نو کر لا. جی کردہ مالک دے سامنے سر پر سجود ہو جان. اور دو رکعتاں پڑھ کے نا فرماندے نے میرا جی کردہ سی ساری عمر سجدے پیارا تے تاں چھتی نماز ختم کر دیتی ہے کہ تے دشمن اے نہ آکھے موت تو ڈر دیا نماز لمبی کر گیا. خبیب نو سولی تے ٹنگے ہے جناب خبیب اپنے مالک نال تاراں جوڑیاں نے تے آندے کی نے اے اللہ نبی اپنے نو, اے اللہ نبی اپنے نو اے دئی سنے ہاں میرا. مکے والے اصولی دیتا یار خبیب جو تیرا, کچھ پرواہ نہیں میرے تائیں جے میں مارے جاواں. سر سجدے نظرانہ کر کے, سبحان اللہ, سر سجدے نظرانہ کر کے میں قرب حضوری پاواں. سونیو ایس جرم تھی مینو پائے لاور, جرم کوئی نہیں, غلطی کوئی نہیں, گناہ کوئی نہیں, بس ایس جرم تھی مینو پائے لاور. میں کیوں تیرے سنگ لایا, کیوں میں واحد رب پجیندہ, بس اہی نے جرم خطایا. تے محبت کی ہے
نام تیرے تھی اے محبوبہ، نام تیرے تھی اے محبوبہ، جے لکھ ہوئے جندوارا، کترا کترا کترن میرا، پر تین تھی مول نہارا، نام تیرے تھی اے محبت دی انتہا، نام تیرے تھی اے محبوبہ، کہ لاکھ ہوئے جندوارا، کترا کترا کترن میرا، پر تین تھی مول نہارا، یاری لائی خبیب اجہی، سبحان اللہ، یاری لائی خبیب اجہی، جند جاوے تاں جاوے، نہ پر فرق محبت اندر، ہرگز ہرگز آوے، پیارے پیغمبر علیہ السلام نا او محبت، او عقیدت، او الفت، او پیار آج بھی اگر دلان دی اندر موجود ہوئے، اللہ ذوالجلال والی کرام آج بھی اسے انداز نال اپنی رحمتاں دا نزول فرمان تے قادر نے، آج بھی اللہ ذوالجلال دیاں رحمتاں دا می وسنا شروع ہو جائے گا۔